اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اما بعد فاعوذ باللہ السمیع العلیم قال اللہ تبارک و تعالی فی القرآن الکریم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن ومن اوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظیم تعریفات تسبیحات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے بے شمار لا تعداد ہدیہ درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ واسطے ماہ ذوالحج دا آخری عشرائے اور غالباً آج 25 ذوالحج ماہ ذوالحج شہادتاں دا
اور اسلام لئی بے مثال قربانیاں دا ماہ مقدس ہے۔ اینا ایام دی مناسبت دنال اج دے خطبہ دیندر عادل با کمال جرنیل لا جواب امیر المؤمنین خلیفۃ المسلمین داماد سیدنا علی اور سسر نبی میری مراد حضرت سیدنا عمر بن خطاب کہو رضی اللہ تعالی عنہ دی بالخصوص شہادت اور بے مثال لازوال قربانی دا آپ دی شہادت دا تذکیہ کرنا چاہنا۔ جو بندہ مومن جذبہ شہادت دی امنگ تو بغیر جیے گا بغیر مرے گا، او نفاق دی منافقت دی موت مرے گا۔ دعا کرو اللہ دل دے اندر شہادت دا شوق پیدا فرمائے۔ اللہ رب العزت دے کچھ ایسے برگزیدہ اور پسندیدہ لوگ نے جنہ راہ خدا دے اندر اپنے مال و جان، اپنے اموال اولاد اور دنیا دی ہر چیز قربان کر کے اللہ دی رضا حاصل کیتی ہے، اور انہوں نے جام شہادت نوش فرمایا۔ او ایسے باکمال لوگ نے کہ اونا دے بارے اللہ رب العزت نے وعدہ فرمایا کہ اسی اونا مومنہ دے خون دے بدلے جسم و جان اور مال و منال دے بدلے جنت دے سودے کر لینے۔ فَمِنْهُمْ مَنْ قَضَى نَحْبَهُ وَمِنْهُمْ مَنْ يَنْتَظِرُ، جو لوگ راہ خدا دے اندر شہید کر دیتے گئے اونا دا بھی بدلہ جنت، اور جو شہادت دے سچے طلبگار اور منتظر نے اونا دنال بھی اللہ دی جنت دا وعدہ ہے۔ اور راہ خدا دے اندر کٹنے والے شہید ہونے والے اونا دنال اللہ دی تجارت اے بیع اور خرید نہ صرف قرآن دے اندر بلکہ تورات اور انجیل دے اندر بھی موجود ہے۔ تو شہدائے اسلام دے وچوں جنہ شہداء دیاں شہادتاں دے نال انقلاب آیا، جنہ دی جوانی دے نال
اور جنہ دے زور بازو دے نال اسلام پھیلیا اونا دے وچوں ایک عظیم شخصیت شہید مدینہ شہید مصلی مسجد نبوی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دی ذات گرامی جنہ نے بدر و احد دے اندر جنہ نے خندق و خیبر دے اندر الغرض اپنی زندگی دے اندر ہر قدم تے ہر موڑ تے پیغمبر دا ساتھ دیتا ہے اور اسلام دی سر بلندی دا نعرہ لایا اور آپ دی سب تو بڑی تمنا کیے اللہم ارزقنی شہادتا فی سبیلک وجعل موتی فی بلد حبیبک۔ میرے بھائی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی کتنی بڑی چاہتے کتنی بڑی خواہشیں آپ رضی اللہ تعالیٰ عنہ نے اے دعاواں کعبۃ اللہ دے اندر بھی منگیاں نے اے دعاواں مسجد نبوی دے اندر مدینہ الرسول دے اندر بھی منگیاں نے اللہم ارزقنی شہادتا فی سبیلکا وَجْعَلْ مَوْتِي فِي بَلَدِ حَبِيبِكَ۔ اے اللہ تو اسلام دی دولت دیتی ہے تیرا احسان ہے، تو قرآن دی دولت دے نال نوازیا تیرا احسان ہے، تو نبی پاک دی غلامی عطا کیتی ہے تیرا انعام ہے۔ اللہ میری التجا ہے، میری آرزو ہے، میری تمنا ہے اللہ جی تو موت آئے شہادت دی موت آئے تے شہادت دی موت بھی مدینے دے اندر آئے دفینہ بھی مدینہ بن جائے اور آپ رضی اللہ تعالیٰ عنہ نے بکثرت اے اللہ دے حضور دعا کیتی ہے۔ آپ اپنے دوستان دے اندر بھی اپنے گھر دے اندر بھی اے دعا کر دینے تے حضرت سیدہ حفصہ ام المومنین رضی اللہ تعالی عنہا کہن لگیاں ابا جان تسی امیر المومنین ہو مسلمانہ دے خلیفہ ہو کیسر و کسرا تواڈے نام تو ڈر دائے یہودیت دے واسطے کفر دے واسطے تواڈا نام موت دا پیغام ہے اے بات کیویں ہو سکتی ہے کہ توانو مدینے دے اندر کوئی شہید کر جائے تو آپ رضی اللہ تعالی عنہ اے دعا لب تے جاری رکھے نے کہ مسبب الاسباب اللہ ہے او اپنے بندے دی تمنا تے خواہش نو پورا کرن تے قادر ہے تو اس واسطے پتہ کی چلیا کہ بندے نو خواہش آرزو اسلام دے اوپر کٹ مرن دی کرنی چاہی دیئے آمینہ دلال ساری کائنات سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم دی تمنا کیے آرزو کیے
میرے پاک نبی علیہ السلام اللہ دے حضور دعا کر دینے، التجا کر دینے، اللہ میری تمنا ہے، میری خواہش ہے کہ میں تیرے راستے دے اندر شہید کر دیتا جاواں، تیرے راستے دے اندر میں اپنی جان قربان کر دیاں، ثم احیا ثم اقتل، اللہ مینوں موت آئے تے تیرے راستے دے اندر شہادت دی موت آئے، اور شہید کر جان تو بعد شہادت دا جام پی لین تو بعد مینوں پھر زندہ کیتا جائے، میں پھر تیرے راستے دے اندر شہید ہو جاواں، ثم احیا ثم اقتل، میں پھر زندہ کیتا جاواں تے پھر تیرے راستے دے اندر شہید کر دیتا جاواں۔ اے ہوئی میرے بھائی تمنا صحابہ کرام دیے، اے ہوئی تمنا جناب حضرت صدیق اکبر دیے، اے ہوئی تمنا جناب عثمان غنی دیے، اے ہوئی آرزو جناب علی المرتضی دیے، اے ہوئی آرزو جناب حضرت خالد بن ولید دیے، اے ہوئی تمنا تے خواہش جناب سعد سعید دیے، حضرت طلحہ تے زبیر دیے۔ میرے بھائی انج دی تمنا کریا کر، آرزو کریا کر، اللہ جوانی دیتی ہے تے تیرے راستے دے اندر قربان ہو جائے، مال دیتا ہے تے تیرے راستے دے اندر قربان ہو جائے، اللہ تو زندگی دیتی ہے تے تیرے راستے دے اندر فنا ہو جائے۔ حضرت امیر المومنین جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ مسلسل دعا زبان تے جاری رکھے نے، اللہم ارزقنی شہادتاً فی سبیلک واجعل موتی فی بلد حبیبک۔ اے اللہ میں دنیا تو اور کچھ نہیں چاہتا، میری آرزو ہے، میری تمنا ہے اللہ دفینہ مدینہ بن جائے تے موت شہادت دی مل جائے۔ اللہ اکبر اللہ۔ میرے بھائی کون؟ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ، جنہ دے کامل ایمان دی گواہی زبان نبوت چوں ملی ہے۔ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا میرا عمر، او عمر بن خطاب، او میرے پاک نبی دا غلام تے صحابی ہے۔ میرے پاک نبی نے فرمایا ان اللہ جعل الحق علی لسان عمر وقلبہ، اللہ رب العالمین نے جناب عمر دے دل تے بھی حق جاری فرما دیتا ہے تے اونا دی زبان تے بھی سچ جاری فرما دیتا ہے۔ تو میرے بھائی اس قدر عظیم المرتبت شخصیت کہ آپ علیہ السلام نے فرمایا میرا عمر جو دل دے اندر خیال پیدا کرے او بھی حق ہے، اور او خیال نو زبان تے لے کے آئے تو میرے عمر دا بولنا بھی برحق ہے۔ تو میرے بھائی یہ او شخصیت نے کہ جنہ دی زمین تے گواہی، جنہ دا زمین تے بولنا اللہ نو اتنا پسند آندا کہ اللہ اپنا قرآن نازل فرما دیتا ہے۔ تو آج دے خطبہ دے اندر میں آپ دی شہادت دے حوال دسنا چاہنا، اگر آپ دی عظمت شان اور آپ دی سیرت دا تذکرہ کراں تو میرے بھائی موضوع بڑا طویل ہے، آپ دا علم بھی بہت بلند و بالا، آپ دا علم بھی با کمال ہے، آپ دی عدالت بھی با مثال ہے، جناب عمر دا تقوی بھی لا جواب ہے، الغرض امانت و دیانت، صداقت و شرافت، خشیت و للہیت، اتنی خوبیاں دے مالک سن کہ میرے پاک نبی نے فرمایا میرے تو بعد نبوت دا دروازہ بندے
اگر اللہ نے میرے تو بعد کسے بندے نو نبوت دینی ہوندی تے نبوت دے لائق خطاب دا بیٹا عمر ہی پایا جاندا. نبیاں والیاں خوبیاں جناب عمر بن خطاب کہو رضی اللہ تعالیٰ عنہ دیاں. تو میرے بھائی جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دے ایمان دے مکملون دی گواہی میرے پاک نبی نے اپنی نبوت والی زبان چو دیتی ہے. آپ دی شہادت دی بشارت بھی میرے پاک نبی نے سنائی. اللہ رب العالمین نے بھی رتبہ عطا فرمایا ہے. جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دی ذات گرامی اس قدر میرے بھائی عادل تے دنیا دے اندر انصاف دا بول بالا کرنے والی کہ آپ رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلافت دے اندر انسانانو ہی نہیں بلکہ حیوانانو بھی انصاف ملدا ہے, جانورانو بھی انصاف ملدا ہے, کافرانو بھی انصاف ملدا ہے. اتنی عظیم تے اتنی بے عیب تے لا ریب خلافت جنوں اپنے نے بھی منے آئے, جنوں بیگانے نے بھی منے آئے. آج بھی میرے بھائی کوئی دنیا دے اندر مسلمان ہے, کوئی جناب یہودیت دے نال تعلق رکھنے والا ہے, کوئی عیسائیت دے نال تعلق رکھنے والا ہے, او اگر حکمرانی دی بات کرے, اگر دنیا دے اندر میرے بھائی بصیرت دی بات کرے, اگر دنیا دے اندر نظام خلافت دی بات کرے, اگر بہتر نظام خلافت دے احوال دی داستان لکھے, اپنا بھی لکھ دائے, بیگانہ بھی لکھ دائے, یہودی بھی لکھ دائے, نصرانی بھی لکھ دائے کہ اگر اس دنیا تے ایک اور عمر جیسا باکمال حکمران مل جاندہ تو دنیا دے ہر سو ہر طرف اسلام دی بہار تے شمع روشن ہو جاندی. اتنا بصیرت والا, اتنے علم تے حلم دے مالک جناب عمر رضی اللہ عنہ دی ذات ہے. آئیے میرے بھائی بڑی محبت دے نال عرض کرنا چاہنا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا, میرے نبی کریم علیہ السلام نے فرمایا, آپ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے میرے پاک نبی نے فرمایا, عمر او شخصیت او ذات میرا عمر جس راستے تو گزر جائے شیطان رستہ چھوڑ جاندہ ہے, یہودیاں نصرانیاں تے لرزہ تاری ہو جاندہ ہے. میرے بھائی آپ دی ساتھ سادگی بھی با کمالے, آپ دی آجزی بھی با کمالے. مسجد نبوی جمعۃ المبارک دا خطبہ ہے, امیر المومنین خطبہ جمعہ ارشاد فرما رہے نے, حضرت حسن بن علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے, میں جناب امیر المومنین دے سامنے بیٹھ کے خطبہ سماعت کیتا ہے. آپ دے کرتے تے میں 12 یا 14 پیوند گنے. کون عمر جڑا فاتح بیت المقدس, فاتح روم و ایران, اللہ اکبر اللہ. میرے بھائی جڑا انصاف دے مبنی فیصلے کرنے والا, اتنا میرے بھائی عاجزی تے انکساری دا پے کرے. آپ نے اپنے غلام دے نال سفر دا ارادہ کیتا ہے تے میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ تھوڑا جہا سفر جیڑا جناب اپنی سواری تے کر دینے, پھر جناب اپنے غلام نو سواری تے بٹھا دینے تے آپ مہار پکڑ دینے. بیت المقدس جدوں فتح ہویا, حضرت ابو عبیدہ بن جراح آئے, کہن لگے امیر المومنین آج تسی فاتح بیت المقدس بن کے آئے ہو, آپ دے واسطے ایک قیمتی جوڑا لے آندہ گیا, عمدہ پوشاک تے حلہ لے آندہ گیا. امیر
امیر المومنین نے فرمایا اے پیارے ابو عبیدہ اللہ رب العالمین نے اینا جناب عمدہ لباس دے اندر ساڈا وقار نہیں رکھیا میں دنیا دے اندر اپنی اس زندگی تو بھی واقف ہاں جدوں مینوں اونٹ چران دا حکم دیتا جاندا میں بکریاں چرایا کردا اپنے باپ دیاں سختیاں برداشت کیتا کردا سی اے عزت دیتی ہے اے وقار ملے آئے شان و شوکت ملی ہے تے محمد دی غلامی دی وجہ تو ملی ہے صلی اللہ علیہ وسلم عزت ملی ہے اسلام دی وجہ تو وقار ملے آئے قرآن دی وجہ تو اور رتبہ ملے آئے سرکار دی غلامی دی وجہ تو میرے بھائی یہ کون عمر ہے اللہ رب العالمین نے نہ رتبہ عطا فرمایا ہے نہ شان عطا فرمایا ہے کون عمر ہے میرے سونے آقا دا غلام عمر ہے مرشد میرا تے امام عمر ہے کہہ دیو پیار نال عرض کرنا چاہنا کون عمر بن خطاب میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر عمر جا بول دا تے بن دا قرآن عمر جا بول دا تے بن دا قرآن عمر دے نام تو کمب دا شیطان کفر تے باری سونا نام عمر میرے سونے آقا دا غلام عمر کون عمر بن خطاب پیار دے نال عرض کرنا چاہنا عمر تے سسر یارو نبیاں دے نبی دا عمر تے سسر نبیاں دے نبی دا عمر دماد سونے علی دا عرفت آلہ پایا شان عمر میرے سونے آقا دا غلام عمر اور سنو کیسی بہار آئی کیسی رونق آئی اسلام دے اندر داخل اسلام وچ عمر جدوں ہویا ہے کیسی با کمال جوانی ہے کتنی جرت و بہادری ہے داخل اسلام وچ عمر جدوں ہویا ہے مکے وچ اس دن کفر بھی رویا ہے کفر نو دتی لگام عمر میرے سونے آقا دا غلام عمر میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر اور کون عمر بن خطاب عدل دا قائم نظام جدوں ہویا ہے عدل دا قائم نظام جدوں ہویا ہے کافران دا جینا بھی حرام ادوں ہویا ہے کیتا جدوں عمر کیتا جدوں نافذ اسلام عمر میرے سونے آقا دا غلام عمر میرے پیارے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر میرے بھائی بڑی عقیدت دے نال سننا جنوں اللہ رب العالمین نے دین بھی بڑا اعلیٰ دیتا ہے ایمان بھی بڑا با کمال دیتا ہے جنہ دے تقوی دے کیا کہنے جنہ دی سادگی تے عاجزی بھی بڑی بے مثال ہے جناب عمر رضی اللہ تعالیٰ نو دی تمنا کیے آرزو کیے اللہم ارزقنی شہادتاً فی سبیلکا
وَجْعَلْ مَوْتِي فِي بَلَدِ حَبِيبِكَ، میرے بھائی راہ خدا دے اندر شہادت دا جذبہ پیدا کیجئے۔ جناب عمر بن خطاب نے میرے پیارے نبی دے نال ہر جنگ دے اندر صفے اول دے اندر حصہ لے آئے، میرے پاک نبی دی خاطر ہر قربانی پیش کیتی ہے۔ آپ دی تمنا کی اللہ موت آئے تے تیرے راستے دے اندر شہادت دی موت آئے اور دفینہ بھی مدینہ بن جائے۔ اللہ اکبر اللہ۔ صحیح بخاری دے اندر موجود ہے، حضرت عمر بن میمون رحمت اللہ علیہ معروف تابعی نے، وقت دے بہت بڑے عالم تے محدث سا جانے گئے۔ حضرت عمر بن میمون رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے مسجد نبی دا منظر ہے، مسجد نبی دیاں پرکیف فضاواں نے 26 ذوالحج دی فجر دی نماز ہے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دی عادت مبارکہ سینا کہ جدوں آپ نماز پڑھان واسطے آندے، آپ جدوں مصلی تے آندے تے آپ صفاں دا بخوب جائزہ لیندے، صفاں دی درستگی دا خوب اہتمام فرماندے، حتیٰ کہ آپ صفاں دے درمیان دے اندر چہل قدمی کر کے صفاں دا جائزہ لین تو بعد اے جناب مصلی امامت تے آندے۔ حضرت عمر فرماندے نے جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دی عادت مبارکہ سی کہ آپ لمبی قرات کر دے۔ پہلی رکعت دے اندر سورہ یوسف جیس دے برابر قرات کیتی جاندی اور دوسری رکعت دے اندر سورہ نحل دے بقدر تلاوت کیتی جاندی۔ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دی اے عادت مبارکہ سی کہ آپ قرآن دی کثرت دے نال تلاوت کیتا کر دے سی۔ جناب حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ مصلی نبوی تے آئے، مسجد نبوی دیاں بہارانے فجر دی نماز اندھیرے دا موقع ہے۔ اللہ اکبر اللہ۔ میرے جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دا دشمن اے جناب مجوسی ایرانی اے بدبخت جڑا جناب عمر دے برحق فیصلے تے تبرہ کردہ ہے، جنوں جناب دشمنہ نے ایک منصوبہ تے ٹارگٹ دے کے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دے خاتمے لئی تیار کیتا ہے۔ اے جناب دنیا دے اندر سازشی آجوی سازشاں کر رہے نے، اے یہود و نصارہ تے ایرانی مجوسی آجوی سازشاں کر دینے۔ اللہ دی قسمیں جڑے میرے نبی دے غلام ہیں، میرے پاک نبی دے صحابہ نے انہاں دا تذکرہ اور انہاں دا نام قیامت دیاں دیواراں تک بلند رہے گا۔ عرض کرنا چاہنا جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ صفاں دی درستی تو بعد مصلی نبوی تے آئے، میرے پیارے عمر رضی اللہ تعالیٰ عنہ نے نماز پڑھانا شروع کر دیتی ہے تے زبان تے اے آیت جاری ہے وَقَانَ أَمْرُ اللَّهِ قَدَرًا مَقْدُورًا۔ سورہ احزاب دی آیتاں نے میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنے صحابہ نو اپنے یاراں دوستاں نو مسجد نبوی دی امامت فرما رہے نے۔ 23 ہجری 26 ذوالحج دی نماز فجر مسجد نبوی دیاں بہاراں نے صحابہ کرام میرے پاک نبی رضی اللہ تعالیٰ عنہ دے صحابہ کرام میرے پاک صحابی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی امامت دے اندر نماز پڑھ رہے نے۔ کون عمر ہے جن دے پیچھے جناب عثمان بھی مقتدی بن کے کھڑے نے؟ کون عمر ہے جنہ دی اقتدا دے اندر پیارے علی بھی نماز ادا کر رہے نے؟ کون عمر ہے جنہ دی اقتدا دے اندر جناب حسنین کریمین بھی نماز ادا کر رہے نے؟ اللہ اکبر۔ اللہ عرض کرنا چاہنا حضرت عمر رضی اللہ
تعالیٰ عنہ نے جدوں نماز لئی تکبیر تحریمہ دا ارادہ فرمایا ہے تے آپ نے قرآن دی تلاوت جاری کر دیتی ہے۔ اے بدبخت ایرانی مجوسی، اے جڑا جناب مدینے دے اندر اینا جناب سازشیاں نے اینا بدبخت لوگاں نے فساد قائم کیتا ہے۔ اللہ اکبر، اللہ سازشاں شروع ہو گئیاں۔ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کول اے ہوئی ابو لؤلؤ فیروز مجوسی ایرانی بدبخت آیا۔ اینے آکے نا جناب مغیرہ بن شعبہ اپنے مالک دی اپنے آقا دی ایک نجائز دی شکایت کر دیتی ہے۔ اے کہن لگا ویکھو جی مغیرہ میرے تو کم زیادہ لیندہ ہے، میرے تو جناب کم صبح شام لے آ جاندہ ہے اور میرے تے محصول بھاری مقرر کیتا ہے۔ آپ رضی اللہ تعالیٰ عنہ نے اے دی بات بغور سنی تے کہندہ ہے میں نو روز دے 2 درہم ادا کرنے پہندے نے اپنے آقا و مولا نو، اپنے آقا نو 2 درہم روز ادا کرنا پہندے نے، لہٰذا اے رقم بڑی باری ہے تے میرے لئی تخفیف کیتی جائے۔ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اے جناب سازشیاں دے جڑا پروپے گنڈے دے تحت آیا، اے منصوبہ تے جناب ایک سازش لے کے آیا۔ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، آپ فرماندے نے بھی تو کم کیڑا جاننا ہے، ہنر کیڑے جاننا ہے؟ اے کہندہ ہے میں آہن گری جاننا اور پتھران دیاں مختلف چیزاں بنا کے نو فروخت کرنا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ادا فن دیکھے آئے دی مہارت ویکھی اور خال خال لوگ نے جڑے مدینہ دے اندرے کم جان دینے اے جناب عجمی غلامین۔ آپ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا بھئی جنہ تیرے کول فن نے، جنہ تو ماہریں، جنہ تو کاریگریں، تیرے واسطے 2 درہم کوئی زیادہ نہیں۔ ہاں میں تیرے مالک مغیرہ نو بلا کے یا کول جا کے آکھاں گا بھئی تو اپنے غلام دنال تخفیف دیز بارے ضرور جناب لائحہ عمل اختیار کیتا جائے۔ لیکن اے بدبخت اور ہی منصوبے دنال آیا ہے، اور ہی سازش دنال آیا ہے۔ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے اے جناب ایسی گفتگو کر کے جاندہ ہے کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنی بصیرتوں اور اپنے حلم و علم دی وجہ تو جان گئے کہ اے بندہ سازشی ہے۔ بلاخر اے بندہ اپنی طے کردہ سازش دے مطابق آیا۔ 23 ہجری جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اس سال حج دا فریضہ بھی سر انجام دیتا ہے۔ اللہ اکبر، اللہ ذوالحج دے اے ہوئی بابرکت ایام نے 26 ذوالحج دی نماز فجر جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ مصلی تے صحابہ کرام نو نماز پڑھان واسطے آئے۔ اے جناب اندھیرے دندری مسجد دندر آکے چھپ کے بیٹھ جاندہ ہے۔ مسجد نبوی دے ممبر تے عقب تو نکلے آ اور انہیں جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دا ناتا جدوں رب دے نال جڑ گیا ہے، قرات زبان تے جاری ہے، قرآن دے الفاظ زبان تے جاری نے۔ انہیں میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ تے 2 داری زہر علود خنجر دے نال حملہ کر دیتا ہے۔ پیارے عمر رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں اے منظر ویکھے آتے آپ بے ہوش ہو کے زمین تے گر پے۔ آپ فرماندے نے انج لگ دائے جویں میں نو کسے کتے نے کاٹ لے آئے یا میں نو قتل کر دیتا گیا ہے۔ اللہ اکبر، اللہ عرض کرنا چاہنا حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دی امامت دے عقب دے اندر موجود نے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی اے جناب نماز دے دوران قرات دی آواز جدوں بلند نہ ہوئی، مسجد نبوی دا منظر تے صحابہ کرام نو جدوں قرات دی آواز سنائی نہ دیتی، انہاں صحابیاں نے نبی دے یاراں نے با آواز بلند سبحان اللہ پڑھنا شروع کر دیتا ہے
کہ ساڑھے تک نماز دی آواز پہنچائی جائے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ زخمہ دنال چور نے، لیکن اس دے باوجود آپ نے جناب عبد الرحمن نو مصلی نبوت کھڑا کیتا ہے۔ جناب حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ نے مختصر نماز پڑھائی، نماز فجر جناب عبد الرحمن بن عوف دی اقتداء دے اندر جناب پڑھی گئی ہے، اور اے بدلقت جڑا اے جناب سازشی اے بدبخت لئی نے، اے جناب مجوسی ایرانی بدبخت صحابہ کرام دا دشمن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ ہوتے حملہ کرن تو بعد وار کرن تو بعد نہ مسجد نبوی دے اندر صفا چیر دا جاندا ہے، صحابیاں تے حملہ کردا جاندا ہے۔ اللہ اکبر اللہ، انہیں اسے زہر آلود خنجر دے نال 13 صحابہ کرام زخمی کر دیتا ہے۔ اوے میرے بھائی، تیریاں فجراں بستر تے ضائع ہو جاندیاں نے، اللہ دی نافرمانی دے اندر قیمتی وقت گزر جاندا ہے۔ ویکھ میرے نبی دے صحابہ مسجد نبوی دے اندر، میرے پاک نبی دی مسجد دے اندر آئے، نماز فجر ادا کر رہے نے تے لمبی قرات جاری ہے۔ اللہ اکبر اللہ، 13 صحابہ کرام نو ابو لؤلؤ نامی بدبخت نے اپنے حملے دا تے نشانے دا وار ٹھہرایا۔ اونا 13 صحابہ کرام دے وچوں 7 صحابہ کرام 26 ذوالحج دی نماز فجر دے دوران شہید کر دیتے گئے۔ اللہ اکبر اللہ، جناب حضرت عمر فاروق قید رضی اللہ تعالیٰ عنہ، آپ رضی اللہ تعالیٰ عنہ نے نماز دے اختتام تو بعد جناب عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ نو اپنے کول بلایا۔ آپ فرماندے نے، اوے عبداللہ جا ویکھ کے آ، مینوں قتل کرنے والا کون ہے، میرے تے حملہ کرنے والا کون ہے۔ جناب عبداللہ بن عباس جا کر کے ویندے نے، اے او بدبخت جڑا حضرت مغیرہ بن شعبہ دا غلام سی، اے ایرانی مجوسی بدبخت جڑا نبی حضرت جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے پیارے صحابی تے حملہ کرنے والا ہے۔ اے بدبخت نہ جدوں صفا چیر دا جاندا ہے، صحابہ کرام تے حملہ کردا جاندا ہے۔ صحابہ کرام دے وچوں کچھ لوگ آگے بڑھے، انہاں نے ایک بھاری چادر اس بدبخت دے اوپر ڈال دیتی ہے۔ اے سمجھ گیا کہ ہن مینوں بھی پکڑ لیا جائے گا، مینوں بھی جناب جکڑ لیا جائے گا، اور میرے تے جناب قتل دی حد بھی نافذ کیتی جائے گی۔ اس بدبخت نے اوہی جناب زہر آلود خنجر دے نال خودکشی کر لئی، اپنے آپ نو انہیں قتل کر لے آئے، اپنے آپ نو واصل جہنم کر لے آئے۔ جناب حضرت عبداللہ بن عباس آئے، کہندے نے امیر المومنین تواڈے تے حملہ کرنے والا اے فلاں بن فلاں مغیرہ بن شعبہ دا غلام ہے۔ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے جنہوں آپ دے کولوں اے بات سنی تے آپ فرماندے نے، قاتلہ اللہ لقد امرت بہ معروفا، اللہ اس بندے نو ہلاک کرے، اینو میں ایک بلی تے خیر خائی دی اچھی ہی بات دی نصیحت کیتی سی۔ تے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے، اللہ تیرا شکر ہے کہ تو میری موت میری شہادت لکھیے تے ایک کافر دے ہتھوں لکھیے، ایک مجوسی تے ایرانی دے ہتھوں لکھیے۔ یعنی جناب عمر تے حملہ کرنے والا کوئی مسلمان نہیں، کوئی کلمہ گو نہیں، بلکہ جناب عمر نو شہید کرنے والا ایک مجوسی ہے، آگ دا پہ جاری ہے۔ اور بعض تاریخ دیاں کتاباں دے اندر لکھے آئے، انہیں جناب
جناب عیسائیت دا لبادہ اوڑے آئے مذہب اختیار کیتا ہے. جناب عمر کہندے نے اللہ تیرا شکر ہے کہ میری موت میری شہادت کسے مسلمان دے ہتھوں نہیں لکھی. میرے بھائی جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اوے عبداللہ میں توانو بھی تواڈے باپ حضرت عباس نو بھی اور دیگر صحابہ کرام نو اے گل بیان کیتی سی کہ جڑے عجمی غلام نے اے شرارتیاں دے نال ملوث نے شریراں دا ٹولا ہے اس واسطے مدینے چ عجمی غلاماں نو نکال دیتا جائے. اے پیشین گوئی صاحب بصیرت اور با کمال سیاستدان اور حکمران جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے پہلا ہی یہ پیشین گوئی کیتی سی کہ جڑے عجمی غلام نے او مدینے دا امن تباہ کرنگے لہذا مدینے چو کٹ دیتا جائے. لیکن کچھ صحابہ کرام نے آکھے امیر المومنین اے فن بڑا جان دینے تے ساڑے ماتحت نے اے ساڑے غلام نے لہذا سینہ تو استفادہ کرنے انہوں نو مدینے چ رہن دیو. جناب عمر رضی اللہ تعالیٰ نو فرمان دینے اوے عبداللہ بن عباس میں تاں پہلے ہی تو انو اس بات تو روکے آسی کہ مدینہ عجمی غلامہ تو آزاد کر دیو. اے شریران دا ٹولا ہے اے لالچی لوگ نے اے فساد پھیلانے والے لوگ نے. جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دے اے جناب فرمان تو بعد حضرت عبداللہ بن عباس کہندے نے امیر المومنین اسی جتنے بھی عجمی غلام حکم کرو تے مدینے تو نکال دئیے حکم کرو تے انہوں قتل کر دئیے. پر جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے مدینے دے اندر رہنے والے عجمی غلامہ دے قتل دا آرڈر جاری نہیں کیتا اینا تے جناب ظلم دا حکم جاری نہیں کیتا. امیر المومنین حکم کرن سارے دے سارے عجمی غلامہ نو مار دیتا جائے اور اینا تے سزاواں مسلط کر دیتیاں جائے. جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی دے اندر نماز فجر بھی آپ پوری نہ پڑھا سکے. میرے بھائی صحابہ دی محبت دا نعرہ لانے والے میرے نبی دے یاراں دی غلامی اختیار کرنے والے اے سن ذرا جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ شہید مدینہ نے شہید نماز فجر تے مسجد نبوی دے شہید نے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اگر میں اینا جناب زخمہ تو صحت بر ہو گیا میں آپ اپنے قاتل تو بدلہ لوانگا. اگر میں راہ خدا دے اندر شہید کر دیتا جاواں تے میرے قتل دے بدلے ایک کوئی بندے نو مارے آ جائے مدینے دا امن تے مدینے دی فضانو جناب خون ریز نہ کیتا جائے. جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نو 26 ذوالحج دی نماز فجر تو بعد اجے سورج دی جناب طلوع دا ویلا بھی نہیں آیا آپ دے گھر دے اندر لے آندا گیا مدینے دے طبانو بلایا گیا مدینے دے طبیبانو بلایا گیا. ایک کہن والے طبیب نے آکھیا کہ جناب عمر بن خطاب نو نبیس پلائی جائے کھجوران دا تیار کیتا گیا پانی پلایا جائے. جناب عمر بن خطاب نو نبیس پلائی گئی آپ دے زخمہ دے راستے نبیس دا پانی بھی خارج ہو جاندہ ہے. ادھر جناب مشورہ دینے والے طبیب نے مشورہ دیتا ہے کہ آپ رضی اللہ تعالیٰ نو دودھ پلایا جائے. آپ نو دودھ پلایا گیا تے آپ دے اونا زخمہ دے ذریعے باہر نکل آندا ہے. ایک طبیب کہندا ہے کہ امیر المومنین نو شہد دی جناب اے شہد کھلایا جائے. جناب عمر رضی اللہ تعالیٰ نے زخمہ دی حالت دے اندر بھی بے چینی دی حالت دے اندر بھی اے جناب آپ رضی اللہ تعالیٰ نے بیت المال دے شہد استعمال کرن تو منع کر دیتا ہے. جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دی صحت جناب بگڑ دی جا رہی ہے. آپ رضی اللہ تعالیٰ اپنے
زخمہ تو جانبر نہ ہو سکے۔ ایک نوجوان آیا، ایک جناب خوبصورت نوجوان آیا، کہندا ہے امیر المومنین تواڈی زندگی کتنی با کمال ہے۔ میرے بھائی سنیا جے کون عمر ہے جن دے دین دیاں تعریفاں رب دا قرآن بھی کر رہا ہے، جن دے ایمان دیاں تعریفاں میرے پاک نبی دا فرمان بھی کر رہا ہے۔ اے نوجوان کہندا ہے امیر المومنین تسی پہلے پہل اسلام قبول کرنے والیاں چوں موجود ہو، تسی بدر و احد دے اندر، خندق، تبوک دے اندر، خیبر دے اندر نبی جی دا ساتھ دیتا ہے، تسی نبی جی دے نال ہجرت کیتی ہے، اور اج تانوں اللہ نے مسلماناں دی حکمرانی تو بعد شہادت دا بھی ایوارڈ دے دیتا ہے۔ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ اے جناب لوگاں دے درمیان نوجوان نو مخاطب کر کے کہندے نے اللہ جو کچھ بیان کیتا جا رہا ہے اللہ اے دے بدلے دے اندر تو مینوں معاف کر دی، میں اور کچھ نہیں چاہندا، مینوں ایک کوئی تیرے تو التجا تے دعا ہے اللہ مینوں دنیا تو معاف کر کے جناب اللہ اپنے کول بلائیں۔ ایسے ہی دوران نوجوان جدوں آپ دے دروازے تو جان لگا ہے، صحیح بخاری دی روایت ہے، اے نوجوان دا تہبند ایندا اے جناب ازار اے دے ٹخنیاں تو نیچے لٹکدا ہے۔ جناب عمر بن خطاب رضی اللہ عنہ کتنا نیکی دا حکم دینے والے، برائی تو روکنے والے، آپ نے فرمایا بتیجے اے اپنے تہبند نو، اپنے ازار نو، اپنے ٹخنیاں تو اوپر کر لے یا نصف پنڈلی دے برابر کر لے، اے تیرے لئی پاکیزگی دا بھی باعث ہے، تقوی دا بھی باعث ہے، نیکی دا بھی باعث ہے، سنت احیاء دا بھی باعث ہے۔ میرے بھائی میں دسنا چاہنا کہ کون عمر بن خطاب ہے کہ آپ نے اپنی شہادت تے کچھ لمحہ پہلے بھی زندہ کیتا ہے تے میرے پاک محمد دی سنت نو زندہ کیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ اے جے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دین، اے جے انہاں دی سیرت میرے بھائی سنت دے نال محبت، عرض کرنا چاہنا آپ نے اپنے بیٹے عبداللہ بن عمر نو بلایا تے کہندے نے بیٹا مینوں اے دسو میرے ذمے قرض کنا ہے؟ حضرت عبداللہ بن عمر کہندے نے ابا جی 86,000 درہم تو آڈے تے قرض ہے جڑا تسی ادا کرنا ہے۔ وقت دا حکمران ہے 22 لاکھ مربع میل دا حکمران ہے، جدوں فوت ہوئے تے آپ تے قرض ہے، آپ دنیا تو مقروض جا رہے نے۔ جناب عمر کہندے نے بیٹا آل عمر میرا قرض ادا کر دے وے، جے آل عمر تو میرا قرض ادا نہ ہوئے میرے خاندان قبیلے بنی عدی بن کعب دے کولوں میرے قرض دی ادائیگی کر لے آجے، اگر عدی بن کعب دے وچوں بھی میرا قرض ادا نہ کیتا جائے تے قریش دی معاونت دے نال میرا قرض ادا کر دے آجے۔ پہلی وصیت جناب عمر دی قرض دی ادائیگی دی وصیت ہے۔ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے آپ نے 6 صحابہ کرام دے نام لے، اینا 6 دے وچوں جیدے تے اتفاق ہو جائے مسلمانہ دا حکمران تے خلیفہ بنا لے آجے۔ اللہ اکبر، اللہ بات لمبی نہ ہو جائے، اختصاراً میرے بھائی عرض کردہ جاؤں، آپ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے بیٹے عبداللہ بن عمر نو آکھیا اوے عبداللہ میری التجائے میری تمنا تے خواہشیں اللہ مینو نبی جی دی میت دے دے وے، آپ دے قرب دے اندر دفینہ مل جائے، نبی پاک علیہ السلام دی قرابت دے اندر میرا مرکت تے میرا دفینہ بن جائے۔
بن جائے جا بیٹا ماں عائشہ دے کول جاویں تے جا کے آکھی میرے ابا جی نے بھیجے آئے خطاب دے بیٹے عمر نے بھیجے آئے امیر المومنین نہیں کہنا بلکہ خطاب دا بیٹا عمر کہنا ہے اماں جی میرے بابل نے عمر بن خطاب نے بھیجے آئے میرے ابا جان اپنے دوواں ساتھیاں دنال اپنے دوواں یاراں دنال اپنے دوواں رفیقاں دنال دفینہ چاندے نے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بھی غم دنال ڈال لے مدینے دی فضا بڑی سونگوارے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے صبر دا دامن ٹوٹ جاندہ ہے آپ بھی رو پیندیاں نے آپ بھی اکھاں چویان سو جاری ہو گئے سیدہ فرماندیاں نے عبداللہ اے تیرا باپ عمر او ہستی ہے او عظیم بلند و بالا بندہ ہے کہ جندی کدی نبی جی نے نہیں سی موڑی جنوں تے سی منگ کے لے آئے جندہ انتخاب عرشاں والے خدا نے کیتا ہے میرے پاک نبی دی دعا دا مظہر ہے اللہ دے نبی جی دے دفینے دے نال میں چانی سا میرا دفینہ بن جائے میں نو جگہ نصیب ہو جائے پر میں اپنی ذات عمر بن خطاب نو ترجیح دینیاں اے جناب بیٹا اے خوشخبری لے کے آیا حضرت عمر بن خطاب زخمہ دی حالت دے اندر آپ نے اٹھ کے بیٹھنا چاہیا اپنے بیٹے دی جدویں بات سنی تے جناب آپ دی آنکھوں چوہن سجاری ہو گئے زخمہ دے نال چور نے آپ دی زندگی دے آخری ایام تے آخری ویلے نے آپ فرمان دے نے بیٹا جدوں میرا جنازہ لے کے جایا جے جدوں میری چار پائی تے میت نو لے کے جاندہ جائے ادوں حجرہ عائشہ دے باہر روکے اماں جان تو اجازت ایک وری پھر لے لیا جے اجازت مل جائے تے حجرہ عائشہ دے اندر دفن کر دیا جے وگرنہ میں نو عام مسلمانہ دے قبر دے اندر ہی تدفین کر دیتی جائے بلاخر جناب عمر بن خطاب نو میرے پاک نبی دی ذات گرامی دے نال جناب صدیق فاروق دے نال جناب حضرت ابوبکر صدیق دی مائیت دے اندر دوواں ساتھیاں دی دوواں رفیقاں دی جناب مائیت دے اندر آپ دا دفینہ بنا دیتا گیا کنے سوہنے ویکھ لو رفیق آپ دے کنے سوہنے ویکھ لو رفیق آپ دے کول ستے عمر تے صدیق آپ دے اینا جیا کسے دا مقام کوئی نہ آمینہ دے لال جیا لال کوئی نہ عرض کرنا چاہنا میرے بھائی جناب عمر دی میت آپ دے جسد خاکی نو جناب جدوں آپ دا جنازہ حجرہ عائشہ دیوال لے کے جاندہ گیا صحابہ کرام شریک نے جناب عمر رضی اللہ عنہ دے واسطے مغفرت دی دعا کر رہے نے آپ تے جناب رحمت تے بخشش دی دعا کر رہے نے حضرت عبداللہ بن عباس کہندے نے میں بھی اونا صحابہ کرام چ شریکاں ایسے ہی دوران ایک شخص نے ایک بندے نے میرے کندیاں تے ہاتھ رکھیا تے اکھاں چوان سجاری ہو گئے اے جناب شخصیت جنہ میرے کندیاں تے ہاتھ رکھیا ہے میں اپنے رخ نو موڑ کے ویکھیا تے او علی رضی اللہ تعالیٰ نو دی ذات نے پیارے علی دی اکھاں چوان سجاری نے آپ فرماندے نے اے پیارے عمر آپ دی جناب جسد خاکی نو تے میت نو مخاطب کر کے میرے علی کہہ رہے نے اے پیارے عمر تو آٹے جان تو بعد کوئی ایسا بندہ نہیں کہ جدے تے میں رشک کراں تے اللہ کو لو دعا کراں اللہ میرے عمل عمر بن خطاب جیسے ہو جان اینا قابل رشک بندہ ہے اینا دیندار بندہ ہے کہ ولایت دے امام حضرت علی رضی اللہ عنہ بھی کہندے نے میں اللہ اور کوئی بندہ ایسا نہیں ویندا کہ جدے جیسے عمال بنان دی کوشش کراں تے
جدوں آپ دا جسد خاکی حجرہ عائشہ دے ول لے کے جاندا جا رہا ہے، حضرت علی کہندے نے اوے صحابیو نبی دے ساتھیو مینوں یقین سی کہ پیارے عمر نو دفینہ ملے گا تے اونا دے سنگیاں دے نال جناب صدیق دے نال تے نبی دی ذات گرامی دے نال ملے گا۔ کیونکہ میں اکثر نبی پاک تو سندا سا کہ آج میں فلاں بازار دے اندر گیا میرے نال صدیق و فاروق سن، فلاں باغ دے اندر گیا میرے نال صدیق و فاروق سن، صدیق و فاروق دنیا تے بھی میرے نبی دے نال لے، قبر دے اندر میرے نبی دے نال لے، اور جنت ہوس تے بھی میرے نبی دے نال ہون گے۔ دعا کرو اللہ انہاں صحابہ دی سیرت اپنان دی توفیق عطا فرمائے اور جذبہ شہادت پیدا فرمائے، جناب عمر جیسا ایمان بنان دی دین بنان دی توفیق عطا فرمائے۔ اے او ہستی اقدس ہے کہ جنہاں سارے صحابہ چو بہتا دین دیتا گیا، بہتا ایمان دیتا گیا، جنہ دے ایمان دی گواہی زبان نبوت جو ہوئی، قرآن نے جنہ نے گواہی دیتی ہے، اور انشاءاللہ انقلاب آئے گا، دنیا دے اندر بہار آئے گی، جناب عمر دے اسوہ دے چلن دے نال آئے گی، جناب عمر دے قائم کردہ نظام نو نافذ کرن دے نال آئے گی۔ اللہ میرا تواڈا خاتمہ ایمان تے فرمائے۔